الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فآمن له لوط صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. صلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا جد الحسن والحسین. میرے نبی پیارے نبی ہے مرتبہ مرتبہ بالا تیرا جس جا کوئی پہنچا نہیں. دیکھا وہاں تلوا تیرا یا سربر دنیا ودی تجھ سا نبی کوئی نہیں. بادل خدا ماہ جبی ثانی نہیں واللہ تیرا میرے نبی پیارے نبی. تیرا سلام پایا نبی تفسیر ہے قرآن کی. واللیل مُوتَہَا جبی والشمس ہے چہرہ تیرا پیارے نبی. خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کی. جس کو ملا جو کچھ ملا جتنا ملا صدقہ تیرا میرے نبی
کروں برحال ماں دیکھے نیازی پھر شاہ وہ گنبدے خضرا تیرا میرے نبی پیارے نبی ہے مرتبہ بالا تیرا جس جا کوئی پہنچا نہیں دیکھا وہاں تلوا تیرا۔ قابل صد احترام دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا تو بعد امام الانبیاء سید الانبیاء ودوہا دے چہرے والے واللیل دیاں پیاریاں سونیاں زلفاں والے احمد مجتبی حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے کم میں رب تعالیٰ نے ایک زندگی جی نعمت عطا فرمائی، اس دے اندر اتنا اضافہ فرمایا جے ایک اور جمعہ پڑھنا پڑھونا نصیب ہو گیا۔ دعا ہے اللہ تعالیٰ تمام نو وقت دینا ٹائم نہ جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ فآمنا لہو لوط، تو ایمان لے آئے انہاں دے اوپر لوط۔ لوط علیہ السلام ابراہیم علیہ السلام دے پتیجے نے۔ بعض ناماں دی وجہ تو لوگ کہہ دیندے نے کہ اے شاید آپ دے چاچا زاد بھائی نے، کیونکہ آپ دے والد دا نام سی ہاران بن تارخ۔ ابراہیم علیہ السلام دے بھائی دا نام ہاران ہے اور ایک چاچے دا نام بھی ہاران ہے، جی دی بیٹی سی حضرت سارہ جیڑی کہ ابراہیم علیہ السلام دی بیوی سی۔ اس چیز نو ویکھدے ہوئے ہیں کیونکہ ہن بھی ہے، پہلے بہت زیادہ سی چاچے دا نام تے پتیجے دا نام رکھنا، دادے دے نام تے پوترے دا نام رکھنا۔ اس طرح اج بھی کئی جگہ دے اوپر ہے کہ دادے دا پردادے دا نام پھر اگے رکھیا جاندہ ہے، اس طرح چاچیاں دا اس طرح کر کے نام۔ تو آپ جو نے جس وقت بابل شہر دے وچوں ابراہیم علیہ السلام نے ہجرت کی تھی تو آپ نے نال ہجرت فرمائی حضرت لوط علیہ السلام نے۔ پھر آپ ہجرت کی تھی بابل تو حیران والے پاسے، پھر اتھوں ہجرت ہوئی مصر والے پاسے، پھر مصر تو ہجرت ہوئی فلسطین والے پاسے، پھر ابراہیم علیہ السلام نے جس جگہ تے اپنا ڈیرا لگایا اس تو 18 میل دور ایک شہر سی، وہ نام سی صدوم، اس دے وچ لوط علیہ السلام نے جا کے ڈیرا لایا۔ جوڑے لفظ نے نا ایمان لیا ہے لوط انہاں دے اوپر، اس تو مراد مفسرین نے لیا ہے کہ جیڑی شریعت ابراہیمی سی اسے دے اوپر لوط علیہ السلام چل دے سن۔ بعض مفسرین نے تے کہ جی کہ وہ معجزہ ویکھ کے ایمان لیا ہے، نہیں، نبی جو ہوندا ہے وہ شروع تو ہی مومن ہوندا ہے، نبی پیدائشی ہی مومن ہوندا ہے، نبوت دا اعلان مختلف ٹائماں دے وچ وقتاں دے اوپر آ کے نبی کردا ہے۔ تو آپ جو نے اس جگہ دے اوپر آ گئے، قوم نو ویکھیا، اس شہر دے اندر تباہی اور بربادی تو بھی اگے نکلی قوم۔ ہر نبی جیڑا بھی آیا ہے اس قوم نے جسے دعوت دیتی ہے بہت زیادہ مخالفت ہوئی۔ آپ نے جسے ویکھیا کہ تباہی اور بربادی کے اوپر ایک قوم، آپ نے صرف انہوں نے تبلیغ کی تھی اللہ ایک،
अल्लाह वहदहू ला शरीक की उसकी इबादत करो, तो आ जिहड़े तुहाडे विच हराम काम ने इन्हां नूं छड्डो। लेकिन शुरू तो लग के सरकार इमामुल अंबिया सैयदुल अंबिया खातमुल अंबिया तक जदों भी किसी नबी ने आके कहा है कि आ जो तुसी कर रहे हो, कौम ने मुखालफत की थी। और कई ऐसिया भी कौमां होइयां ने जिन्हां ने बहुत ज़्यादा अंबिया के उपर जुल्म भी किए ने, शहीद भी किया गया नबियां, यानी कि इस तरह के कौम जिस वक्त आ हुण जिहड़ी वो कौम सी उहदे अंदर है की सी। और फिर जिहड़े साथी आ गए ने, जिहड़े नहीं आए, वो लाजमन इस बयान नूं अज दी कौमां नूं जरूर सुनाउणा मेरा बयान, और हर बंदा एहतसाब आप करे कि सदका नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सी बच्चे खड़े हाँ। बाकी जिस वे मैं मुतालिया किया मुख्तलिफ तफसीरां दा, मैं हैरान हो गया कि अज साडी कौम दा एक एक लफज उस कौमे लूत दे नाल जाके पे मिलता। सुनो कौमे लूत दे कारनामे की सा। पहला कि मर्द दा मर्द नाल ज़ना करना, पहला काम उन्हां दा की सी, मर्द दा मर्द दे नाल ज़ना करना। मुसाफर रस्ते आउंदियां जांदियां उन्हां तंग करना, इस काम लई कि साडे नाल बुरा काम करो या करवाओ। डाके मारने, कत्लो गारत करनी, माल लुट लेना, ते माड़े दा तो जून ही कोई नहीं। इस तो नाल अगे मर्दां ने मर्दां दी महफल विच इस वास्ते जाना कि उत्थे जाके मर्दां ने मर्दां नूं ताड़ना। जिस तरह के अज भी साडी नौजवान नस्ल के अंदर ये बीमारी चल रही कि महफलों के अंदर इस वास्ते जाया जाता है कि मुंडियां नूं वेखण वास्ते। कबूतरबाजी का बड़ा शौक सी उस कौम के अंदर, और सारी सारी दिहाड़ बह के उन्हां शर्तां दे उपर कबूतर उड़ाने। अज जनाब हर चौथे घर साडे उत्ते पिंजरा पे हुआ, और लखा रुपया अज भी जुआ लग रहा कबूतरों के उपर। बल्कि अल्लाह माफ फरमाए कई जगह ऐसियां ने जिथे इन्हां कबूतरों की वजह तो बड़ी बड़ी कतलो गारत हो रही। मेरा कबूतर उसकी छत पर बह गया, उधर बह गया। ये कौमे लूत के कम सन, कबूतरबाजी, कबूतरों से जुआ। फिर औरतों की तरह मेहंदी लाना, हार शिंगार करना। जिस तरह के माशाअल्लाह साढ़े अजकल पहले होंदे सी पुराने वक्तां च सियाणे बंदियां ने पता, नाइयां ने आना, वो खुडी जी कैंची उस तरह नापे सिर सुर मुन मन लेना, बाद चो फिर हमाम बने, फिर सलौन बन गए, हुण पता नहीं की कुछ बन गया। हुण जनाब वो हार शिंगार जो औरतां करदियां सन वो अज दा नौजवान कर रहे हैं। मैं इसलिए कहा कि मैं तफसील बयान कर दियाँ ताकि साल कौमां नूं पता लगे कि लूत कौमे लूत जिहड़ी लूत अलैहिस्सलाम दी कौम तबाह क्यों हुई। औरतां दी तरह हार शिंगार करना। आ साडा तो चलो थोड़ा जिहा पिंड दा माहौल बन जाता है माशाअल्लाह, इत्थे भी बतेरे ने। हुण आ बाहर पता ही कोई नहीं लगता, वो मगरों बई जनानी टुरी आउंदी या बंदा टुरिया आउंदा, टोर भी इहो जी, कपड़े भी इहो जिहे। हाँ जी, हालांकि याद रखो मेरे तुहाडे नबी दी हदीस पा के सरकार ने फरमाया अल्लाह उसके फरिश्ते उस मर्द ते लानत भेजदे ने जिहड़े जनाना लिबास पावे, उस औरत ते लानत भेजदे ने जिहड़ा मर्दाना लिबास पावे। ते साडा हुण शौक पुट्ठा हो गया, मुंडिया साड़िया ने कुड़ियां तरह लिबास पाना शुरू कर लिया, तो कुड़ियां ने पैंट के उत्ते वो शर्ट जी पानी शुरू कर ली, ना दुपट्टा ना चादर, हर गई। ठीक है जी, हालांकि सरकार की वादे हदीस पा। अच्छा हुण अगे चलिए, मैं इन्हां दी पहले तुहानूं बुराइयां जिहड़ियां ने वो बयान कर लवां, फिर मैं अगे आउणा। हुण हत्थां दे विच उन्हां वट्टे लैणे, कंकरियां लैणियां, बाजारां विच बैठे होना, जे बंदा कोलों ना मगरों दी मार देना। मगरों लंघदे आ ना वट्टे मारने।
قوم لوط دا ایک کم سی. اگے سنو یہ ختم نہیں ہویا. ایک دوسرے نو چپیڑا مارنیاں آ بیٹھے مگروں آگ چھنڈ دینی. میں تو گزارش کی تھی، میں 3-4 دن تو لگاتار بعض تفسیراں دا مطالعہ بغیر میں حیران ہو گیا کہ ایک وصف آج ساری قوم دے وچ آ گیا. اچھا جی اگے محفلاں دے اندر بیٹھے ہیں جتھے 4 سیانے بندے بیٹھے ہیں، شریف بیٹھے ہیں. اے بدماش قسم دے لوگ سن جنہاں نے اچھی اچھی نا ہوا خارج کرنی، جنہوں اسی پنجابی پد کہنے ہیں، وہ مار رہے ہیں. اور اس نو فخر محسوس کرنا جڑے شریف آدمی نے انہوں اس محفل دے وچ اٹھ کے چلے جانا. پھر جناب جی انگلیاں جڑیاں نے انہاں دے پٹاخے کڈنے. مزاح دے اندر مذاق دے وچ یا کپڑے انہیں آپ لا دینے ننگے ہو جانا، یا دوجے نے کھچ کے لا دینے. پھر جناب مزاح دے اندر بد کلامی گالاں کڈنیاں. ٹھیک ہے جی، یہ انہاں دا عام کام سی. پھر اگلی بات، مسواک منہ دے وچ رکھ کے ایویں چبی جانی، وہ جناب تھوک کڈنی منہ چو باہر، پھر انہوں اندر لے جانا، پھر کڈنی. یہ انہاں دے کم سن. مفسرین لکھتے ہیں کہ جس طرح کہ اج بھی ہوں وقت تبدیل ہو گئے نا جی، اج ہونا منڈیا نے منہ چگما ببلا پائیاں چڑ بڑ پڑا کر کے نہیں پھکارا جا باہر کر کے پھر اندر چل. ایک قوم لوط دے کم سن، مسلمانہ دے کم نہیں سن. حالانکہ مسواک جو ہے اے رسول اللہ دی بڑی اعلیٰ سنت ہے، لیکن رسول اللہ نے کی فرمایا کہ ہر وضو دے ٹائم کرو، پانی دے نال کرو. انہوں نے اے کرنا جس طرح کہ مفسرین لکھ دینے اٹھے نا اٹھ انہوں کم عقل کہندے نے. اُدھی ایک وجہ کی ہے کہ جیسے اٹھ موتردہ ہے نا وہ اپنیاں لتاں گلیاں کردہ ہے. اب تسی دیہات دے رہن والے لوگ بیٹھے ہو، تس اونٹ نو چلدے ہیں ویکھو گے وہ اپنیاں لتاں گلیاں کرے گا. اس واسطے انہوں کم عقل کیا جاتا ہے. مفسرین لکھ دینے کہ وہ اپنے پیشاب تو بھی اور جڑا ہے منہ دے وچوں اس طرح دا کرنا ہے نا، کہندے نے جو اٹھ مستیا ہوندا ہے نا، وہ مفسرین لکھ دینے کہ انہوں جس جنہ علاقے چ اونٹ پایا جاتا سریکیاں دے انہوں وہ سدے نے ڈولیاں کڈنا. وہ منہ دے وچوں نا جگ تے ایسا اس طرح کر کے بڑبڑاؤندا ہے اٹھ نو کم عقل جانور کیا جاتا ہے. کیوں کہ اے جناب اس طرح دا کم کردا ہے. ہن غور کرو، توجہ کرو کہ اسی ہن کیڑے پاسے جا رہے ہیں. میں قوم لوط دا ایک خلاصہ تواڈے سامنے رکھیا ہے کہ قوم لوط دے اندر، لوط علیہ السلام دی قوم دے اندر برا فعل کیڑا سی جڑا انہاں دے اوپر عذاب آیا. میں پھر عذاب اگے بیان کردا. کس طرح مرداں دے نال بد فعلی، عورتاں دی طرح ہار شنگار کرنا، ڈاکے مارنا، قتل و غارت کرنا، مال لٹ لینا، مذاق دے اندر گانا کرنا. جناب اس طرح دے کام قوم لوط دے. کیا اج رسول اللہ دی امت انہاں چیزاں تو بچ رہی ہے؟ نا گلی گلی جناب اس طرح دی فحاشی اور یعنی عام ہوندی جا رہی. حالانکہ اسی رسول اللہ دے غلام اسی لجپال پیغمبر دا کلمہ پڑھن والے ہاں. لجپال پیغمبر نے سانو انہاں چیزاں تو منع کیتا ہے، بلکہ صحابہ نے جناب اس کے اوپر عمل کر کے دکھایا. عبداللہ بن عمر جیستی، عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ 3000 دے لگ بھگ حدیث پاک دا راوی عمر بن خطاب دا پتر عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ آپ کرو بار نکلن لگے، سامنے ویکھیا ایک محفل مجلس ہے جن وچ آپ نے جانا ہے. عبداللہ بن عمر نے ویکھیا کہ بچہ بیٹھا ہویا جدی داڑھی کوئی نہیں، بے ریش نوجوان
آپ نے دروازہ بند کر لیا، پیچھے مڑے آئے، تھوڑی دیر تو بعد دروازہ کھول کے صرف منہ باہر کٹ گیا دینے اور چلا گیا ہے کہ آ کون کہ اج دے منہ تے داڑھی کوئی نہیں سی، او سیانے دی محفل وچ کیوں آیا؟ پوچھیا عبداللہ اس گل نوں سانوی سمجھاؤ تے صحیح، دروازہ کیوں بند کیتا جے؟ عبداللہ بن عمر جی ہستی میں کیا 3000 لگ بھگ حدیث پاک دا راوی عبداللہ بن عمر نے کیا لوگوں میں نبی پاک کو سنیا ہے جسے بڑیاں دی محفل ہوئے جتھے بے ریش بچے آ جان اس بچے دے نال ایک شیطان ضرور ہوندا ہے۔ صحابہ نے عمل کر کے وکھایا، بلکہ اسی جس امام دے مقلدہ امام اعظم ابو حنیفہ آپ دے کول امام محمد پڑھان واسطے آئے، عمر چھوٹی امام محمد دی، آپ نے فرمایا پتر جا جا پہلے قرآن پاک حفظ کر کے آؤ، پھر جناب میرے کول کتاباں پڑھن واسطے آویں، پھر جناب فقہ دے جناب حدیث تفسیر پڑھن واسطے پھر آویں۔ امام محمد گئے 7 دن بعد واپس آ گئے کہ اب پتر کون ہے، کیویں آیا ہے؟ کہ استاد جی 7 دن میں پہلے آیا، تسا کیا جا قرآن حفظ کر کے میں دین پڑھن واسطے آیا؟ کہ ہاں پھر واپس کیوں آیا ہے؟ کہ استاد جی میں قرآن حفظ کر آیا۔ کتنے دن 7 دن ہوں امام صاحب دا ذہن ایسی 2-4 سال لگن گے جوان ہو جائے گا، 7 سال بعد آ گیا جناب امام مجبور ہو گئے، ہوں وعدہ کیے کہ جناب تو قرآن پاک حفظ کر آتا ہے نا، اگلا تفسیر حدیث فقہ پڑھاواں گے کہ ٹھیک ہے تین داخلہ دینے پر شرط ہے تو میرے اگے نہیں بویں گا، میرے پیچھے بویں گا۔ امام اعظم ابو حنیفہ تو میرے اگے نہیں بویں گا، تو میرے پیچھے بویں گا۔ عارفہ سلطان کہنے تلا بن ہے توکل سکھ حاصل ہوئے اس دکھ تھی نا اے ڈری ہو انما العسر یسرا دا آیا چت اسے ول ہے دھریے ہو بے پرواہ درگاہ ہے باؤ اتھے رو رو حاصل ہے بھریے امام نے کیا میرے پیچھے بویں، وقت گزردا گیا، امام پڑھ دے گئے۔ ہن توجہ کرنا میرے لفظاں وال، ایک دن آیا رات دا ٹائم ہے، دیوا بلدا پہ آئے، امام دے پیچھے ایک جوان ہے جدی داڑھی دا سایہ دیوار تے نظر آیا، داڑھی دا سایہ دیوار تے نظر آیا۔ امام پوچھیا میرے پیچھے کون کھڑا ہے جدی داڑھی دا سایہ دیوار تے نظر پہ آندا ہے؟ امام محمد نے کیا حضور میں انی مدت امام چہرہ ہی نہیں دیکھیا،
اینی مدت امام نے شگرد دا چہرہ ہی نہیں ویکھے. اس امام دے اسی مقلد ہاں. کیا اج تو بعد کیا تیری داڑھی آ گئی, کیا استادی آ گئی, میں جوان ہو گیا میری داڑھی آ گئی, کیا آج تو بعد تم اگے بہ جائی. ذرا غور کرو, توجہ کرو, ساڈی قوم کیڑے پاسے نو جا رہی, کیڑے پاسوں تباہ و بربادی. مرد عورتاں والا شنگار کر رہے ہیں. اے لوط علیہ السلام دی قوم دا کام. منڈے جناب اس قسم دیاں شلواراں بنا کے پا رہے ہیں, بے لباس ہو رہے ہیں. بچیاں ساڑیاں مردانہ لباس, بچے ساڑے زنانہ لباس. ایک قوم لوط دا کم جے, اے محبوب دی امت دا کم نہیں. محبوب پاک نے اے تے صدقہ محبوب دا سی بچے ہویا, نہیں دا آسمان تو پتھر برس دے. اے تے صدقہ محبوب دا سی بچے ہویا. منڈے جناب گھنٹہ گھنٹہ 2-2 3 گھنٹے سلونہ وچ بیٹھے ہوئے. حالانکہ اسلام ہووے مرد نو سونا پونا منع کیوں ہے؟ کدی سوچیا جے مرد نو سونا پونا منع کیوں ہے؟ مرد نو ریشم پونا منع کیوں ہے؟ کدی سوچیا ساڈی قوم کیوں ریشم منائے, کیوں سونا منائے, کیوں مرد نو جناب ہار شنگار منائے؟ حالانکہ جناب جنت دے اندر مرد سونے پاؤن گے بندہ مومن, ریشمی لباس ہون گے, ریشمی گدے ہون گے, ہار شنگار کیتا ہوئے گا مردانے. حالانکہ جنت وچ سب کچھ جائز ہے, ایتھے منع کیوں ہے؟ کدی غور کیتا جے سونا پایا کی ہوئے گا, ریشم پایا. علماء مفسرین لکھ دینے جسے سونا پا لیا, ریشم پا لیا, بندے وچ نزاکت آ جاندی ہے, بندے وچ آکڑ تے غرور آ جاندا ہے, نزاکت آ جاندی ہے. سلام ہوئے جنہیں ہر وقت کیا بندہ ہے مومن, تو مجاہد دی طرح زندہ رہے, مجاہد دی طرح زندہ رہے. حضور امیر المجاہدین بابا جی خادم حسین رضوی رحمت اللہ فرماندے ہوندے سن, میں باہر دے ملک گیا, خالد بن ولید دی تلوار 30 کلو وزن دی سی. کنی جی کہندے سن میں 2 ہتھاں نال چکن لگا, میرے کو نہیں چکی گئی. 30 کلو دی تلوار. اس جوان دا کام ویکھو جڑا ایک ہاتھ نال تلوار او چلاوندا. 30 کلو دی تلوار ایک ہاتھ نال جوان چلاوندا تے چلدی انج آئی. میرے تیڑے نبی نے ہمیں نہیں فرمایا سیف اللہ اللہ دی تلوار ہے, جس میں چل دی ہے تے پھر پیچھے نہیں ویکھ دی, چل دی کیویں پئی. اس واسطے مرد نو بندہ مومن نو چیزاں منع کیتیاں گئیاں. سونا اس طرح جناب جی وہ ہار شنگار, ہاں جی ساڈے اللہ معافی دے وے, ہاں جی او ایتھوں گلاں پٹا پٹا کے پتہ نہیں کی کروائی جا رہے ہیں. ہاں جی ہون تو اللہ معافی دے منڈے پر بھٹے بنواؤں لگ گئے. ہاں جی اگے زنانیاں بناؤندیاں ہون منڈے بناؤں لگ گئے. میں کوئی ہواج تیر نہیں پہ ماردا, میں الحمدللہ مطالعہ کر کے بیٹھے ہیں کہ ہار شنگار مردانے قوم لوط دیا مردانے ہار شنگار کرنا. اے قوم لوط والا کام, لوط علیہ السلام دی قوم والا کام ساڑی محبوب پاک آخر الزمان نبی, خاتم الانبیاء نبی, رب دا محبوب نبی, عرشاں دا راہی نبی, رب دا ماہی نبی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, تاجدار ختم نبوت, زندہ باد زندہ. اس لئے جناب میں گزارش پیا کردا, خالی جناب میں پیچھے کسے جمعے دے گزارش کیتی تھی, خالی جناب جبہ پا لینا تے پگڑا انہیں بان لینا 7 منزل اس نہ گل نہیں بننی.
عارفاں دے سلطان فرماندے نے تسبیح پھری پر دل نہ پھریا۔ ہن دے نا کسے نال گل کریے نا، دور خدا دی قسم ایسا آ گیا، حق کوئی سننا پسند نہیں کردا۔ کسی نہ گل حق دی کریے، خاص کر کے پیر دی گل آ جائے وہ کلشن کوپ کٹ لینا، وہ پمفیر کٹ مارے میرے پیر تے حالانکہ انہیں نہیں بہنا گل ہوئی کیویں۔ ہوں تو ساڈے صاحبزادگان، بلکہ پچھے ایک صاحبزادگان دی شادی ہوئی اس ٹائم یوٹیوب کے اوپر بھی بہت زیادہ چھائی ہوئی ہے، ہاں جی، اتنے پاکستان دے بڑے معروف جڑے سنگر نے انہیں جا کے اتنے گایا ہے، ٹھیک ہے جی۔ اس طرح ایک صاحبزادے دی شادی ہوئی ہے، وہ لباس جڑی انہیں شیروانی پائی ہے 5 کروڑ بڑی ہے۔ ہوں ساڈے صاحبزادگان دا حال ہویا پیا ہے، ہوں اتنے بندہ کرنا کی ہے؟ عارفاں دے سلطان فرماندے نے تسبیح پھری پر دل نہ پھریا، کی لینا تسبیح پڑھ جاگ بنا دودھ جمد لباؤ، باویں لال ہومن ہے کڑے کڑے کے ذرا غور کرو مسلمانوں، غور کرو ساری قوم کہڑے پاسے جا رہی؟ جناب مزاح بازاراں دے اندر کھڑے ہو کے ساڈے جوان گانا کر رہے ہیں، فاش کوئی گندی زبان، گندے لطیفے، تھوڑی جی بات بتا عام ہو گئے۔ اے مسلمانہ دا شیوا نہیں جے، ڈبا لگتا کوئی بند ہو گیا، چیک کرو، منہ دے اندر ببلا رکھ کے، چنگما رکھ کے، چبڑا کدی باہر کرنا کدی اندر کرنا، مسلمانہ دا شیوا نہیں جے۔ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، اندر دے چیک کرو بچے اندر دے، جسے قوم اس حد تک چلی گئی، لوط علیہ السلام دا پتر کوئی نہیں سی، 2 دھیاں نے، کنیاں؟ بیوی دا نام سی واہلہ، نبی دی بیوی ہو کے شریعت دے نہیں سی چل دی، جڑی ادھر گل ہونی باہر جاتا سی ہونا۔ جس ویلے قوم ہاتھ دھو کے نو چلی گئی، اللہ کریم نے فرشتیاں نو بھیجیا، جاؤ جا کے تباہ و برباد کر دیو۔ فرشتے آئے، پکھے بند کر، دروازے کھول دیو جی،
درود شریف پڑھنا الصلاۃ والسلام۔ اچھا جی، جس وے فرشتے آئے 18 میل دا فاصلہ سی وچ، توجہ جی، ابراہیم علیہ السلام آپ دا معمول سی روزانہ دسترخوان دے اوپر کوئی نہ کوئی مہمان ضرور آوے۔ کئی دن گزر گئے، دسترخوان تے مہمان کوئی نہیں۔ آپ بڑا پریشان ہوئے، کیوں مہمان نہیں آ رہا؟ شاید کوئی ناراضگی ہو گئی ہوئے۔ 2 مہمان چلدے چلدے آپ دے کول آئے، آپ نے پورا بچہ پن کے اگے رکھیا۔ بڑے دنوں تو بعد مہمان آئے نے، حضرت سارا کول کیا کھاو، انہاں ہاتھ نہیں کیتا۔ کیا نہیں روٹی کھاؤ ابراہیم خلیل اللہ، کیا اسی روٹی دی قیمت پہلے دینے آں پھر روٹی کھانے آں؟ کیا دی قیمت ہے وے اللہ دے نام تو شروع کرو، بسم اللہ، اللہ دے نام تو شروع کرو، اللہ دے نام تے روٹی کا شکر الحمدللہ، شروع بسم اللہ تے اینڈ شکر الحمدللہ تے، اللہ تو ابتدا کرو، اللہ تے انتہا کرو۔ ہن وہ فرشتے نے انسانی شکل چ مسکرا کے کہندے نے خلیل تے نہیں ہونا چاہیے، خلیل تے نہیں ہونا چاہیے، کیا چلو جناب روٹی شروع کرو۔ انہوں نے روٹی والا ہاتھ نہ کرن، خلیل نو سمجھ آئی۔ خلیل نے کیا کون ہو؟ ہن تانوں پتہ فرشتے روٹی کھاندے نہیں۔ کیا خلیل اللہ دے فرشتے آؤ کیویں آئے ہو؟ کیا لوط دی قوم نو تباہ کرن لگے ہو؟ جناب سارا کول کھڑیاں ہس پئیاں، ہس کے آدیاں نے رب نے عذاب دے واسطے فرشتے تک بھیج دیتے نے، لوط دی قوم نو پتہ کوئی نہیں، وہ اپنی مستی ستے نے۔ جویں میں پہلے کیا، جویں ساڈی اج کل قوم ہے وہ ویکھی جائے گی، بلکہ کوئی کہہ دیندا ہے نا منڈیاں نہ ایਂ نہ کرو، وہ یہ تہاڈے پرانے ذہن نے، یہ تہاڈے پرانے دماغ نے، ہاں جی، یہ جڑے نویں دماغ نے تباہی والے پاسے لے کے جان گے، بلکہ ادھی کو ہو گئی جڑی رہندی وہ بھی ہو جانی، ہاں جی، یہ جڑے نویں دماغ آ رہے ہیں نا، یہ پرانیاں گلاں جناب سارا ہس پئیاں، ہس کے کئیاں نے، ہن جناب سارا ہسیاں نا، ابراہیم علیہ السلام نے پھر اللہ دیا فرشتے ہو، ایک جبریل سن، ایک نال میکائیل سن یا اسرافیل سن۔ کیا جبریل انج نہیں؟ کیا کی ہویا ہے؟ کیا جس بستی وچ 300 مومن ہوئے اتھے عذاب؟ کیا بالکل بھی نہیں۔ کیا جتھے 200 مومن ہوئے اتھے عذاب؟ کیا بالکل نہیں۔ کیا جتھے 100 مومن ہوئے کیا اتھے بھی عذاب نہیں؟ کیا جتھے 40 مومن ہون کیا اتھے بھی نہیں؟ کیا جتھے 10 مومن ہون کیا اتھے بھی نہیں؟ کیا جتھے 3 مومن ہون کیا اتھے بھی نہیں؟ کیا جتھے 1 ہوئے کیا اتھے بھی عذاب نہیں؟ کیا پھر عذاب کیویں لے کے آئے جے اس بستی وچ لوط موجود ہے؟ اللہ دے نبیوں دا کمال ویکھو، پھر بھی انہاں دی طرفداری بنا عذاب لیا۔ فرشتے نے کہا خلیل عذاب تو ہے ٹال، فیصلہ ٹالے، ہاں لوط نو حکم خدا ہے اتھوں کڈ لینا، وہ اسی کڈ لینے ہیں۔ فرشتے چلدے چلدے انسانی شکل، جوان خوبصورت بے ریش داڑیاں تو بغیر، جسے بستی دے قریب آئے،
لوط علیہ السلام دیاں تیاں خوہ تو پانی پیاں پردیاں نے انہیں کیا نہیں بی بیو اسی مسافر کوئی اس بستی وچ ایسا بندہ ہوئے جڑا ساڈی رات گزارے کوئی ہے انہیں کیا کوئی نہیں اس بستی وچ کوئی نہیں کیا کوئی اکتے ہوئے گا ہن اپنے گھر والے اشارہ کر کے کہنیاں نے او کر بندہ بڑا چنگا ہے رات تہاڈی کر لے گا پر بستی وچ نہ جانا بستی وچ نہ جانا ہن او بچیاں سن شرم تو ہن او تے گل کرن نہ جڑا کم کردے سن بھئی راہ جاندے بھی پھڑ لیندے سن کیا تسی نہ جانا اے قوم چنگی نہیں ہے اے قوم تہن اپنا غلام بنا لین گے تہن بیچ دین گے ہن بچیاں سن او گل کی کر دیاں کیا نہیں تسی سن رستہ دسو کیا او سدھا رستہ جناب لوط دے گھر والے اشارہ کیتا فرشتے چل دے آ گئے کیا کون کیا تیرے مہمان جسے گھر بہ گئے تھوڑی دیر تو بعد آپ دی بیوی میں جس طرح پہلے کیا کافرہ سی انہیں جا کے انہیں کہو میری قوم بار کی لب دیو آج لوط دے کول بڑے سونے دو منڈے آئے دے او بدماش لوگ جناب آ گئے بڑے واحیات نہ لفظ بولے کہن لوط انہاں نو باہر کڈ انہوں تے شہوت اتنی غالب آئی آپ نے جناب کیونکہ نبی باپ دی مثل ہوندا ہے اتنے مفسرین دا بہت زیادہ اختلاف ہے بہت لمبی چوڑی بحث ہے کہ جڑا آپ نے بیٹیاں کیا آپ دیاں تے بیٹیاں دو سن اتنے تو بندے ڈھیر سن انہاں بیٹیاں تو مراد آپ نے قوم دیاں جڑیاں عورتاں سن کیا میریاں تیاں نے جاؤ تہاڈیاں کسے دیاں بیویاں نے کسے دیاں نہیں میں نکاح کر دینا جاؤ گھراں وچ چلے جاؤ خدا دا خوف کرو بد زبانوں کیا دینے اے تیاں اپنیاں سام او منڈے باہر کڈ اے تیاں اپنیاں سام منڈے باہر کڈ بڑا سمجھایا اچھا ہن ایتھے مفسرین نے بڑے لفظ لکھے نے آپ نے کہ بھی کیا کاش اتنا ٹائم ہوندا مانا نو رات کسے غار وچ لے کے چلا جاندا یا اتنی طاقت ہوندی پکھے کچھ کٹ کرو جی باہر والے بند کرو یا اس طرح کرو نا وہ لیاس کو بھی چک کے میرا خیال ہے شاید پٹرول تھوڑا ہے پٹرول تو چلنا گیس سے تھوڑا چلنا نہیں کیا جناب تسی توجہ میرے پر رکھو یہ تو رب والو آئے ہے جڑا ہونا ہون دیو کیا اچھا ہوں ایتھے مفسرین نے بڑی زبردست چیرہ کی تھی حالانکہ نبی سن لیکن وہ قوم ایسا غلبہ کر کے آئی کہ آپ فرشتیاں پہچان اسے پریشانی کیا کدی ٹائم ہوئے میں نن کسے غار وچ لے جاواں رات اتھے گزار لواں یا میرے کول اتنی حالانکہ نبی سن طاقت رکھ دے سن کدی میرے نال بندے چار آن میں تو ڈکاں وہ مفسرین اتنے لکھ دینے کہ آپ اس چیز نو اتنا پریشانی کہنا میری قوم نہ کرو میرے مہمان نے نہ بزدی کرو اللہ معاف فرمائے انہوں بڑے بڑے برے لفظ کہے بہت برے برے کئیاں نے اتھوں تک دھمکی لائی کہ اگر تو ساڈی گل نہ منی اسی اتھے کپڑے لا دیاں گے اس طرح دے لفظ ہن جناب نا بڑا لمبا چوڑا خطاب کیتا جناب لوط علیہ السلام نے کیا نہ کرو کچھ پکھے اندر دے بھی ایک دو کٹاؤ یار شاید کوئی پریشانی بنی ہوئی ہے چلو کچھ نہ کچھ ہلدا جلدا رہے کم
جسے تکرار ودی سننا جی انہیں کہا جناب اجی تک بھی وقت ہی ساری گل مان جاؤ نہیں دے بہت برے پیش آواں گے ماذا اللہ کہنے لگے اس کے ہتھی بے لباس ہو جاواں گے اس طرح دے آپ پریشان جس وقت اندر گئے اور مفسرین لکھ دینے کہ آپ نے مہمان کمرے ہی بٹھائے سن دروازہ بند کر کے آپ باہر کھڑے ہو کے انہوں نے بات کہنے کھڑکی سی اس دے وچ گفتگو کرو کہندے سن باہر کٹ جسے فرشتیاں نے آپ دی پریشانی ویکھی جناب جبریل کہندے نے اے اللہ دے نبی لوط پریشان کیوں ہے میرے ول ویکھ میں کون ہاں انہیں تک جبریل اپنی اصلی حالت چ آ گئے انہیں کہا ادھر ویکھ کیوں پریشان کیوں ہے یہ ساڈا وال نہیں ونگا کر سکتے کیا اسی تے ویکھن لئی آئے سا کردے کی نے اسی تے ویکھن لئی آئے سا کردے کی نے گھبرانا کیا جناب ان کرنا رات اپنی تھیاں نو لے کے اس بستی وچوں نکل جاویں بیوی نو نال لے کے نہ جاویں او کافرائے اسی اس دی اوپر بھی عذاب یا دوسری روایت جسے ڈرو پچھوں جڑیاں مرضی آوازاں پیچھے مڑ کے نہ ویکھنا رات دا ٹائم ہویا لوط نبی دیاں نو نال لیا بیوی بھی نال چلنا شروع ہوئی جسے بستیوں باہر نکلے پیچھے چیخو پکار شروع ہوئی بیوی نے مڑ کے ویکھیا ہائے میری قوم ہائے میری قوم رب نے دیتے بھی عذاب نازل کر دیتا عذاب کی آیا سنو جبریل نبی جبریل فرشتے نے قوم لوط نو اپنے پراتے چکیا آسمان تک لے گئے آسمان تلے جا کے تھلے سٹ دیتا جسے قوم لوط ڈگی اتو پتھران دی بارش شروع ہو گئی پتھر بھی گول نہیں نکیلے پتھر ہر پتھر تے اس بندے دا نام لکھے ہویا ہے جندے سر چ لگنا تھلے تک چیر دینا مسلمانوں غور کرو توجہ کرو او جناب پوری قوم تباہ و برباد کر دیتی گئی آسمان تک جبریل لے گئے آسمان تو تھلے سٹیا انہاں وچ ایک بندہ انہاں دناں وچ حرم وچ آئے ہوئے کعبے باہر نکلے ایک پتھر آسمان تو انہیں چیر دیتا حرم دے وچ نہیں حرموں باہر نکلتا گیا پوری قوم تباہ و برباد کر دیتی گئی پیچھے بچیا کچھ نہ وجہ کی ہے جسے قوماں ہاتھ تو بدیان میں پہلے شروع وچ کیا ہر بندہ احتساب اپنا خود کرے ایڈے جوان پیچھے آئے ہو آئی دی تقریر میری ضرور سننا یوٹیوب چینل دے اوپر قوم لوط دے کرنا میں کی سا قوم لوط کر دی کی سی جناب ایتے صدقہ امام الانبیاء دا خاتم الانبیاء دا صدقہ رب دے ماہی دا صدقہ عرشان دے راہی دا صدقہ ساڑھے اوپر عذاب نہیں آ رہے آسی بچی ہوئے لیکن یاد رکھنا میرے توڑے نبی دا فرمان ہے قرب قیامت دی نشانیاں وچ ایک بھی نشانی ہے زلزلے آن گئے انہیریاں لال چلن گیاں آسمان تو پتھر برسن گے ایک قرب قیامت یہ نشانیاں چکے نشانیاں نے مسلمان لوگ غور کرو توجہ کرو اسی کیڑے پاسے نو جا رہے ہیں ساڑی نوجوان کدھر نو جا رہے آئے جوان بیٹھے ہو آج بھی ٹائم ہے اپنے آپ نو بچا لو نہیں تے اے 4 دن کی چاندنی پھر اندھیری رات اج جناب تن جوانی دا نشہ چڑھے ہویا اج جو میں کوئی کچھ نہیں نا اتھے بڑے بڑے آئے نے اتھے بڑے بڑے شادور آئے اتھے بڑے بڑے جناب نامہ والے آئے
اتنے بڑے بڑے جناب، اتنے بڑے بڑے جنرل آئے، اتنے بڑے بڑے طاقت والے آئے، اتنے جناب ہزار ہزار بندے دی طاقت رکھنے والا آیا، اتنے چار چار ہزار بندے دی طاقت رکھنے والے آئے، اتنے جناب بڑے بڑے شادور آئے، پر یاد رکھنا کسے نال وفا نہیں کیتی اس دنیا پہ اتباری کسے دے تھے پیر نہیں لگے سب ٹر گئے وارو واری صدا نباغی بلبل بولا صدا نباغ بہارا صدا نباغی بلبل بولا صدا نباغ بہارا صدا نما پہ حسن جوانی صدا نسو وقت ہے میں قوم عاد بیان کر چکے ہاں، قوم سمود میں بیان کی تھی، جناب قوم لوط دا ذکر ہو گیا، قوم دے سوال کس ٹائم آندے نے جسے رب دی نافرمانی حدوں ود جائے، حدوں ود جائے نافرمانی، رب دی نافرمانی نہ کرو، جڑیاں رب دیاں حداں نے نہ توڑو، نہ توڑو، رب دیاں حداں سی توڑ رہے ہیں، جو فرمانے مصطفیٰ ہے اسی اس کے اوپر عمل نہیں پہ کر دے، ہر حد اسی توڑ دے جا رہے ہیں، ہر حد ٹوٹ دی گئی ٹوٹ دی جائے گی، لیکن یاد رکھنا ساڑیاں حداں توڑن نال اسلام نو فرق نہیں ہونا، اسی آپ تباہ ہو جانا ہے۔ آج جناب پوری دنیا دا 6 سے تو زیادہ مسلمان، پوری دنیا 6 ارب ہے، 1 ارب مسلمان ہے، کم و پیچ یار ہون زیادہ ہو گئے 1.5 ارب دے قریب، 6 ارب دے وچوں 6واں حصہ مسلمان ہے، 54-55 ملک مسلمانہ دا، لیکن تباہی کیوں؟ وجہ کی ہے؟ تسی کدے سرچ کرو گوگل دے اوپر، جتنی عیاشی ہے وہ سارے مسلمان ملکوں دے اندر ہے، تسی یوٹیوب دے اوپر گوگل دے اوپر سرچ کرو، گڈیاں جناب جی کی اس طرح دے شوق پرندیاں دے، میں شروع کیا ہے کہ کبوتر پالنے، کبوتراں تے بازیاں لاؤنیاں، ایک قوم لوط دا کام سی، مسلمانہ دا کام ہی نہیں۔ ہوں جناب جی ساری دیہڑ میں نہ تو شغل سناواں، شغل بھی ہے، میں نہ گیا میرے عزیز نے، میں انہوں دے گھر بیٹھے ہے، مستری انہوں نے لائے تھے، ایک منڈا نہ نال مستریاں دے نال کام کرے، وہ ہے نا ریڑھی پھڑی ہو تو این ٹرے، میں جھٹک سوچتا رہا بھی انہوں کو مرض ہے، انہیں ایک قدم این ٹکر چکے نا اتنے پھر تھلے، پھر ایک پھر تھلے، میں کہ انہوں کو مرض ہے آسمان والے ویکھن دی، پھر تھلے وے جھٹ چنگے تو بعد نہ میں بلا لے، میں جوانا ہو رہا میں نا، میں تین مسئلہ کی ہے کوئی مرض ہے؟ کہندا نہیں، میں اتنے ویکھ کے تھلے، انہیں کہا جی او نہیں میں کبوتراں دا شوق ہے، میں آسمان تے ویدا کوڈی ہویا تھا نہیں، میں کہتا نشے تو بھی کام اگے چلا گیا، انہوں مزدوری پہ کردا ہے، ریڑھی تکی ہوئی، تو میں جی آسمان تے اڈے ہوئے تو کی کریں گا؟ انہیں کہا جی پھر بھج کے پھڑاں گے، ساڈی قوم اس حالت ہے۔ میں پہلے کیا کہ آئے تھے چڑھیے نا اوپر جی، ہر گھر دے تے ایڈا ایڈا پنجرا پہ دستا ہے، یار غور کرو، توجہ کرو، اے امت مسلمہ دے سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم، ہن توجہ کرو، سرکار رحمت للعالمین ہے یا نہیں بھائی؟ بولو سیاح، سرکار تو وڈی رب دی کائنات وچ، رب دی رحمت تو بعد سب تو بڑی رحمت کون نے؟ سرکار نے، رحمت للعالمین سرکار نے نا،
حالانکہ آپ رحمت ہونے دے باوجود آپ نے زندگی تو مجاہدانہ گزاری ہے. جس سرکار مجاہدانہ زندگی نہ گزار دے آج سرکار دے نام دیا تلوارہ نہ ہوندیاں. بولو صحیح یار. ہاں جی آج بھی وہ ترکی دا میوزیم ہے جہاں سرکار دے نام دے نال منسوب تلواراں پئیاں نے. سرکار دا نیزہ نہ ہوندا, سرکار دا سوٹا آسا چھڑی نہ ہوندی. ہاں جی پھر سب تو بڑے صوفی, سب تو بڑے ولی, سب تو بڑے جناب جی شریعت نو سمجھن والے ابو بکر صدیق ہے یا نہیں, انہاں دی تلوار نہ ہوندی. عمر فاروق, عثمان غنی, مولا علی, دسو یہ شریعت نہیں سن سمجھدے؟ بولو صحیح یار. انہاں تو بعد کوئی شریعت جاندا ہے؟ کوئی. جس بندے دا عقیدہ ہوئے نا جڑا انہاں تو بعد جاندا ہے وہ اپنے ایمان دا پہلا علاج کراوے کسے چنگے جے ڈاکٹر کول. وہ کسے چنگے جے ڈاکٹر کو پڑھو اپنے دماغ دا کراوے. کیوں؟ انہاں تو بعد شریعت کون جاندا ہے؟ شہزادہ حسین تو بعد کوئی شریعت جاندا ہوئے؟ بولو صحیح. جنہ شریعت سکھی گود مصطفیٰ بچے جیسے وقت آیا تو مجاہد بن کے انج نکلے نے 72 تن شہید کرایا میرے حسین نے. کرایا یا نہیں یار؟ مجاہد بن کے نکلے نا. اس واسطے بندہ مومن ہوئے جڑا ہر ٹائم مجاہد ہوئے. اس لیے فضول کم مرد نو منع کیتے گئے. اور اللہ معافی دے کیڑا پہ جو انہیں سونے نے انگوٹھی پالت کی ہو جانا. وہ غرور تکبر وہ نفاست دے وچ نہ آوے, مجاہد رہے. اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے. اج والے